او جڑا حق نہیں مندا ہے درنو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ او شیطان لعین تے نہیں آیا اور جڑا راز عمر دا منکر او بشر جدین تے نہیں آیا او جے صدیق دا سچ مشکوک او جے صدیق دا سچ مشکوک او وقت سچ زمین تے نہیں آیا او وقت سچ زمین تے نہیں آیا اللہ فرمایا کیوں نہ اللہ پاک دے کرم و فضل دے نال اپنے قائد دین دا حکم مننا غور کریا جے ذرا او جیڑا رفض دینی درا اڑاوے او جیڑا رفض دینی درا اڑاوے نعرے تکبیر دلاوے او دنا حسین او دنا حسین او جیڑا رفض دینی درا اڑاوے نعرے تکبیر دلاوے او دنا حسین او میرا پیر حسین کون حسین او جیڑا کاری ہے قرآن دا تے محافظ غنی عثمان دا او جیڑا کاری ہے قرآن دا تے محافظ غنی عثمان دا او دنا حسین او میرا پیر حسین آخری جملہ تو انو گرمان واسے تو انو تڑپان واسے سارے اج صدیقی بن جاؤ غور کر دے جایا جے بڑا پیار تے محبت والا جملہ اوے ابو بکر دنا یا سلینا ہے ہر تھانت صدیق سکینا ہے ابو بکر دنا یا سلینا ہے ہر تھانت صدیق سکینا ہے رب ذکر انادا کر دائے اوے اس گال تو مل کر سڑ دائے نعرہ تکبیر نعرہ تکبیر صحابہ کی عظمت کا نعرہ لگاؤ شان صحابہ شان ابو بکر صدیق شان عمر فاروق شان عثمان ذوالنورین شان علی المرتضی شان صحابہ شان اہل بیت وے ابو بکر دنا یا سلینا ہے ہر تھانت صدیق سکینا ہے رب ذکر انادا کر دائے اس گال تو مل کر سڑ دائے آخری جملہ تواڈے کلیجے چ ٹھنڈ پہ جائے گی ادھر ذرا میرے ول تکیا جے اور جملے تے غور کریا جے او جس دم میرے نبی دا او جس دم میرے نبی دا دشمن زمانہ ہاں اس ویلے آقا دا ابو بکر دیوانہ ہاں تواڈی آواز ایتھے سٹیج تے آنی چاہیے ذرا گاج کے کہو سبحان اس ویلے آقا دا ابو بکر دیوانہ ہاں اللہ چن کے یار نو یار دیتا نال توڑ دپیرے دار دیتا منظور نبی دی نظر دائے اوے اس گل تو مڑ کر سڑ دائے کتاب اللہ حدیث مصطفیٰ کی ترجمہ مرکزی جمعیت اہل حدیث پاکستان